الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين وقال الذي جاء بالحق بشيرا ونذيرا أرادي به محمد رسول الله صلى الله عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة أو كما قال عليه السلام والفاطمة سيدة نساء أهل الجنة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم أما بعد حمد و ثنا تعریف و تقدیس تکبیر و تمجید اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے درود و سلام امام اعظم قائد اعظم مرشد اعظم
ہادی اعظم پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و والا واسطے خاص ہے۔ حضرات محترم، معزز سامعین کرام، ماہ محرم دا آغاز ہو چکے ہے اور جس طرح کے آپ احباب نو پتا ہے کہ کائنات دے اندر سب تو زیادہ حرمت والے مہینے اچار نے، مہینیاں دی کل تعداد 12 ہے۔ ان عدت الشہور عند اللہ 12 شہر، سورہ توبہ اندر اللہ کریم نے فرمایا کہ مہینیاں دی تعداد کتنی ہے؟ 12۔ منہا اربع حرم، اور انہاں دے اندروں 4 مہینے حرمت والے نے۔ اس حدیث اس آیت کی تفسیر حدیث بخاری کر دی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یہ 4 مہینے جڑے حرمت والے نے انہاں دا ذکر قرآن چ نہیں، انہاں دا ذکر قرآن چ نہیں، انہاں دا ذکر حدیث ہے۔ اگر اسی حدیث نو نہیں منانگے تے قرآن دے اکثر احکام دی سانو سمجھ نہیں آئے۔ تفسیر حدیث کر دی، فرمایا کہ 3 مہینے لگاتار نے، ذیقعدہ، ذوالحجہ اور ماہ محرم، ورجب، اور ایک روایت اندر ہوتا ہے ورجب مدرا، اور رجب اینا تو الگ ہے وہ پہلے آ گیا، لہذا یہ 4 مہینے کی نے حرمت والے کی مطلب اس بات دا، ان مہینے دی حرمت اتنی زیادہ سی، اور یہ اج دی نہیں، جدوں تو اللہ نے کائنات بنائی ان مہینے دی حرمت چلی آ رہی۔ دور جاہلیت دے اندر جڑے جاہل لوگ سن، بدو سن، اور تہانوں پتہ ہے فساد کرنے والے، قتل و غارت کرنے والے، کبوتری دے آنڈے تو 40-40 سال لڑائیاں لمبیاں کرنے والے، پانی پین پلان تو تلواراں نکالن والے، او بھی انہاں مہینیاں دا ادب کریا کردے سی، انہاں مہینیاں چ لڑیا کردے نہیں سی، لڑیا کردے جنگ نہیں سی کریا کردے، اگر بدلہ لینا ہوندا تے کہندے بعد چ ویکھاں گے، انہاں مہینیاں دا ادب کرنا ہے۔ تو ایک تے اے فضیلت ماہ محرم، دوسری فضیلت اے ہے کہ اس مہینے دی 10 تاریخ نو اللہ تعالی نے سیدنا موسیٰ علیہ السلام اور انہاں دے متبعین مومنین جڑے انہاں دے نال سن، انہاں نو اللہ نے فرعون تو نجات عطا فرمائی، یہ دوسری فضیلت ہے۔ محبوب کائنات مدینہ دے اندر تشریف لے کے گئے، تانو پتہ ہے مکے چ یہودی نہیں سی، مدینے سن، یہودیاں نے 10 محرم دا روزہ رکھیا، محبوب کائنات نے پوچھیا تسی روزہ کیوں رکھیا، کہندے سانو اسی اس واسطے روزہ رکھیا کہ اللہ تعالیٰ نے فرعون تو ساڈے نبی موسیٰ نو نجات عطا فرمائی۔ محبوب مسکرا پے، فرمایا یہودیو تواڈے نالوں زیادہ سانو موسیٰ پیارے نے، اسی وی گاں تو 10 محرم دا روزہ رکھاں گے، رکھیا، اور فرمایا اگر میں اگلے سال زندہ رہیا لا اسوں من تاسیا، تسیں دسدا رکھدے ہو اسی نال نوں دا وی رکھاں گے، تواڈی مخالفت بڑی ضروری ہے، سمجھ آ رہی ہے؟ تو 10 محرم دا روزہ یکفر السنۃ الماضیہ، محبوب کائنات نے فرمایا جڑا بندہ اس مہینے دا 10 محرم دا روزہ رکھ دے، اللہ تعالیٰ ایک سال جڑا گزر گیا ہے او دے گناہ او دے معاف فرما دیتا ہے، رکھو گے نا انشاءاللہ 10 محرم والے دن، اور 9 دا یہودیاں دی مخالفت چھ، انشاءاللہ 2 روزے اللہ توفیق عطا فرمائے۔ 2 فضیلت، تیسری فضیلت میں نو صحیح حدیثاں جو کتے نہیں لگی،
ਨਾ ਚੌਥੀ ਫਜ਼ੀਲਤ ਲੱਭੀ ਹੈ, ਨਾ ਮੈਨੂੰ ਕਿਤੇ ਇਹ ਮਿਲਿਆ ਕਿ ਮੁਹੱਰਮ ਦੇ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਪਿਆਰਿਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਠੀਕ ਕਰੋ, ਜਾ ਕੇ ਦੀਵਾ ਬਾਲੋ, ਚਿਰਾਗ ਰੋਸ਼ਨ ਕਰੋ, ਅਗਰਬੱਤੀਆਂ ਲੈ ਕੇ ਜਾਓ ਔਰ ਤਸਲੇ ਤਗਾਰੀਆਂ ਅਤੇ ਕਈਆਂ ਲੈ ਕੇ ਜਾਓ ਅਤੇ ਜਾ ਕੇ ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰੀ ਦੇ ਲਈ। ਇਸ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਖਸੂਸੀ ਤੌਰ 'ਤੇ ਨਜ਼ਰ ਔਰ ਨਿਆਸ ਦੇਣ ਦੀ ਕੋਈ ਵੀ ਸਹੀ ਰਵਾਇਤ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲੀ ਔਰ ਹੈ ਵੀ ਨਹੀਂ, ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ? ਇਸ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਖਸੂਸੀ ਸਦਕਾ ਕਰਨ ਦੀ, 9 ਜਾਂ 10 ਨੂੰ ਸਬੀਲ ਲਗਾਉਣ ਦੀ ਕੋਈ ਰਵਾਇਤ ਮੌਜੂਦ ਨਹੀਂ। ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਬਿਦਾਤ ਇਸ ਮਹੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਕੀਤੀਆਂ ਜਾਂਦੀਆਂ, ਬਹਰਹਾਲ ਮੇਰਾ ਇਹ ਮੌਜੂ ਨਹੀਂ। ਮੇਰਾ ਮੌਜੂ ਹੈ ਮਨਾਕਬੇ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹ। ਇਸੇ ਮਹੀਨੇ ਦੀ 10 ਤਾਰੀਖ ਨੂੰ ਨਿਵਾਸੇ ਰਸੂਲ ਜਿਗਰ ਗੋਸ਼ੇ ਬਤੂਲ ਸੈਯਦਿਨਾ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹ ਨੂੰ ਬੜੇ ਸਫਾਕਾਨਾ ਔਰ ਬੇਦਰਦੀ ਦੇ ਨਾਲ ਆਪ ਨੂੰ ਮੈਦਾਨੇ ਕਰਬੋਵਲਾ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਅੱਜ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸੈਯਦਨਾ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਆਪ ਦੀ ਔਲਾਦ ਦੇ ਵਿੱਚੋਂ, ਆਪ ਦੀ ਔਲਾਦ ਕੀ ਹੈ, ਸੈਯਦਨਾ ਹਸਨ 3 ਹਿਜਰੀ ਦੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਹੋਏ। ਠੀਕ 1 ਸਾਲ ਬਾਅਦ ਸੈਯਦਨਾ ਹੁਸੈਨ 4 ਹਿਜਰੀ ਦੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਹੋਏ। ਇੰਜ ਕਹਿ ਲਓ ਕਿ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਵਫਾਤ ਤੋਂ ਕਬਲ 7 ਸਾਲ ਪਹਿਲੇ ਆਪ ਪੈਦਾ ਹੋਏ। ਔਰ ਇਹਦਾ ਇੰਜ ਤਰਜਮਾ ਕਰ ਲਈਏ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੇ ਨਵਾਸਿਆਂ ਨੇ 7 ਜਾਂ 8 ਸਾਲ ਗੋਦੇ ਰਸੂਲ ਦੇ ਅੰਦਰ ਸਵਾਰੀ ਕੀਤੀ ਹੈ ਔਰ ਆਪ ਦਾ ਲੁਆਬ ਚੂਸਿਆ, 7 ਜਾਂ 8 ਸਾਲ ਦੀ ਰਫਾਕਤ ਮਿਲੀ ਹੈ। ਤੀਸਰੇ ਭਾਈ ਸੈਯਦਨਾ ਮੁਹਸਿਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਆਪ ਦੀਆਂ 2 ਭੈਣਾਂ, ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਔਰ ਦੂਸਰੀ ਭੈਣ ਦਾ ਨਾਮ ਸੈਯਦਾ ਉਮੂ ਕੁਲਸੂਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ। ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਮੈਂ ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਕਰ ਰਿਹਾ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਕਰਮ ਨਾਲ ਬਾ ਹਵਾਲਾ ਮੁਸਨਦ ਨੇ, ਹਵਾਲੇ ਦਾ ਟਾਈਮ ਵੀ ਬਾਅਦ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਲੈ ਵੀ ਸਕਦੇ ਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਸੈਯਦਾ ਉਮੂ ਕੁਲਸੂਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੀ ਲਖਦੇ ਜਿਗਰ, ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ਾਦੀ ਬਾਅਦ ਦੇ ਅੰਦਰ ਸੈਯਦਨਾ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਨਾਲ ਹੋਈ ਸੀ। ਬਹਰਹਾਲ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੇ ਮੁਖਤਲਿਫ ਔਕਾਤ ਦੇ ਅੰਦਰ ਬੇਸ਼ੁਮਾਰ ਸ਼ਾਦੀਆਂ ਫਰਮਾਈਆਂ, 9 ਦੇ ਕਰੀਬ ਅਜ਼ਵਾਜ ਆਪਦੀਆਂ ਨੇ, ਸੈਯਦਾ ਰੁਬਾਬ, ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਲੈਲਾ ਬਿੰਤੇ ਅਬੀ ਮੁਰਰਾ, ਉਮੂ ਇਸਹਾਕ, ਸ਼ਹਿਰ ਵਾਲੋ, ਆਇਸ਼ਾ ਬਿੰਤੇ ਖਲੀਫਾ, ਹਫਸਾ ਬਿੰਤੇ ਅਬਦੁਲਰਹਿਮਾਨ, ਆਤਿਕਾ ਬਿੰਤੇ ਜ਼ੈਦ ਬਿਨ ਅਮਰ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕੁਸਾਈਆ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਗਜ਼ਾਲਾ, 9 ਬੀਵੀਆਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਅੰਦਰੋਂ ਯਕੇ ਬਾਦ ਦੀਗਰੇ ਅੱਲਾਹ ਨੇ ਆਪ ਨੂੰ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾਈ ਅਤੇ ਵਿੱਚੋਂ ਕਈਆਂ 'ਚੋਂ ਨਹੀਂ ਵੀ ਅਤਾ ਫਰਮਾਈ। ਆਪ ਦੀ 1 ਬੇਟੀ ਦਾ ਨਾਮ ਫਾਤਿਮਾ ਹੈ, ਆਪ ਦੀ ਦੂਸਰੀ ਬੇਟੀ ਦਾ ਨਾਮ, 1 ਬੇਟੀ ਦਾ ਨਾਮ ਫਾਤਿਮਾ ਹੈ ਔਰ ਦੂਸਰੀ ਬੇਟੀ ਦਾ ਨਾਮ ਮੇਰੇ ਇਸ ਦਿਨ 'ਚ ਨਹੀਂ, ਬਹਰਹਾਲ ਆਪ ਦੀਆਂ 2 ਬੇਟੀਆਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਆਪ ਨੂੰ ਮੁਖਤਲਿਫ ਔਕਾਤ ਦੇ ਅੰਦਰ, ਹਾਂ ਆਮਿਨਾ ਜਿਹਨੂੰ ਸਕੀਨਾ ਕਿਹਾ ਗਿਆ, ਸਕੀਨਾ ਬਿੰਤੇ ਹੁਸੈਨ ਜਿਹੜੀ ਮੈਦਾਨੇ ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ, 2 ਬੇਟੀਆਂ ਔਰ 3 ਬੇਟੇ ਅੱਲਾਹ ਕਰੀਬ ਨੇ ਆਪ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਏ ਔਰ ਮਾਰੂਫ ਬੜੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਅਲਾਮਾ ਤਬਰਸੀ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਤਫਸੀਰ ਕੁੰਮੀ ਦਾ ਹਵਾਲਾ ਮੈਂ ਦੇ ਰਿਹਾ ਸ਼ੀਨ ਗਰੁੱਪ ਦੇ ਵਿੱਚ। ਆਪ ਦੇ ਬੜੇ ਬੇਟੇ ਦਾ ਨਾਮ ਅਬੂ ਬਕਰ ਸੀ, ਕੀ ਨਾਂ ਸੀ ਬੋਲੋ, ਅਬੂ ਬਕਰ। ਆਪ ਦੇ ਛੋਟੇ ਬੇਟੇ ਦਾ ਨਾਮ ਉਮਰ ਸੀ ਔਰ ਤੀਸਰੇ ਬੇਟੇ ਦਾ ਨਾਮ ਉਸਮਾਨ ਸੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਇਹ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੀ ਮੁਹੱਬਤ ਰੱਖੀ ਸੀ, ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਪ ਦੇ ਬੇਟਿਆਂ ਦੇ ਨਾਮ ਹੀ ਖੁਲਫਾਏ ਰਾਸ਼ਦੀਨ ਦੇ ਨਾਮ ਔਰ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੇ 3 ਬੇਟਿਆਂ ਦੇ ਨਾਮ ਅਬੂ ਬਕਰ, ਉਮਰ ਅਤੇ ਉਸਮਾਨ ਨੇ ਜਿਹੜੇ ਮੈਦਾਨੇ ਕਰਬੋਵਲਾ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਸਨ।
اور با حوالہ بات انشاءاللہ اللہ دے فضل و کرم. تو آئیے اسی مختصر تعارف سیدنا حسین اور حسن رضی اللہ تعالی عنہما دا. آئیے ہم فضائل قرآن و احادیث دی زبانی آپ احباب دے سامنے میں بیان کرنا. میری اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کرا آپ احباب سماعت فرماؤ. اللہ میرے سمیت سن سارے سن سنا کے عمل کی توفیق عطا فرما. امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان فرما رہے. اللہ کریم نے فرمایا والذین آمنوا، جڑے لوگ ایمان لے کے آئے، واتبعتہم ذریتہم بإيمان، اور انہاں دی اولاد نے بھی ایمان لے آن اندر اپنے والدین دی پیروی کیتی. یعنی کہ جس طرح انہاں دے والدین بھی مومن، اسی طرح انہاں دی اولاداں بھی مومن. جس طرح انہاں دے والدین بھی مسلمان، اسی طرح انہاں دی اولاداں بھی مسلمان. جس طرح انہاں دے والدین بھی نمازی، اسی طرح انہاں دی اولاداں بھی نمازی. جس طرح انہاں دے والدین بھی کاری، اسی طرح انہاں دی اولاداں بھی کاری. اللہ اکبر. الحقنا بهم ذریتهم، اسی انہاں نو اللہ کریم نے فرمایا اسی انہاں اولاداں نو، انہاں چنگیاں اولاداں نو اسی انہاں نو انہاں دے ماں باپ دے نال ملا دیاں گے، اور انہاں دے عمل دے اندروں کسے قسم دی کمی بھی نہیں کراں گے. اللہ اکبر. غور کیجئے، مومن اولاد نو مومن ماں باپ دے ماں دے نال ملان دا اعلان ہو رہا ہے. تے حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر اندر دی ذریت دے اندروں نے، میرے پیغمبر دی صفت اندروں نے، میرے پیغمبر دی اولاد اندروں نے. اللہ اکبر. کی معنی اس بات دا، اس ایت دی تفسیر کی بنے گی نا؟ اللہ اکبر. اس ایت دی تفسیر اے وے کہ اللہ کریم نے سیدنا حسن و حسین نو قیامت دے روز میں میرے محمد دے نال ملا کے جنت دا وارث بنا دینا اے. اللہ اکبر. حضرات محترم غور کیجئے، توجہ کرتے جانا ذرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فجر دا وقت ہے، میرے نبی باہر نکلے، اللہ دے نبی دے اوپر چادر ہے، اللہ دے نبی علیہ السلام نے چادر لئی ہوئی ہے. اللہ اکبر. سیاہ بالا والی منقش چادر میرے محبوب دے جسم اطہر دے اوپر ہے. اللہ اکبر. میرے محبوب دے سامنے صبت رسول دی اندروں سیدنا حسن آ گئے. نبی پاک نے اپنا کلاوہ کھولیا، اپنی چادر کھولیے، اور سیدنا حسن نو اپنے سینے دینار لگا لیا، چادر دی اندر داخل فرما لیا. نانے نے اپنے نواسے نو چادر دی اندر داخل فرما لیا. نانے نے اپنے دوترے نو چادر دی اندر داخل فرما لیا. اللہ دی قسم، نواسیاں دے نال محبت کرنا سنت رسول ہے، نواسیاں نال پیار کرنا سیرت رسول ہے. اللہ اکبر. غور کیجئے، تھوڑی دیر گزری نا، تے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئے، میرے محبوب نے چادر دا پلو کھولیا، تے سیدنا حسین نو بھی اپنی چادر دے اندر شامل فرما لیا. تھوڑی دیر گزری نا، میرے پیغمبر دی لخت جگر، میرے پیغمبر دے جگر دا ٹکڑا فاطمہ رضی اللہ تعالی عنہا، زہرا فاطمہ رضی اللہ تعالی عنہا، بطول فاطمہ رضی اللہ تعالی عنہا، گوشہ جگر، گوشہ رسول فاطمہ رضی اللہ تعالی عنہا تشریف لے کے آئیاں. میرے محبوب نے اپنی چادر کھولیے، اس چادر دے اندر سیدہ فاطمہ نو شامل فرما لیا. اللہ اکبر. تھوڑی دیر گزری نا، حضرت علی رضی اللہ تعالی، شیر خدا علی رضی اللہ تعالی، ہے تیرے
کرار علی رضی اللہ تعالی اللہ اکبر فاتح خیبر علی رضی اللہ تعالی تشریف لے کے آئے میرے محبوب نے حضرت علی نو اپنی چادر دے اندر شامل فرما لیا اللہ اکبر اے چار لوگ چادر دے اندر شامل نے ایک علی رضی اللہ تعالی دوسرے فاطمہ رضی اللہ تعالی عنہا تیسرے حسن رضی اللہ تعالی چوتھے حسین رضی اللہ تعالی اے چار لوگ تے پنجویں میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام تے چار لوگ چادر دے اندر موجود نے وا اللہ وا سبحان اللہ وا ماشاء اللہ ایک چادر دے اندر کائناتیاں عظیم ترین ہستیاں کائناتیاں برکت والیاں ہستیاں کائنات دیاں عزت والیاں ہسیاں او جنتی نوجواناں دا کوئی سردار اے تے کوئی جنتی عورتاں دی سردار اے او میرے پیغمبر دا دماد اے تے خود میرے پیغمبر نے اللہ دے نبی علیہ السلام نے اے جدو چارے چادر دی اندر داخل ہو گئے تے فرمایا کی فرمایا قرآن دی ایت پڑھی پہلی روایت سیدنا حسن تے حسین دی فضیلت دی اوپر اللہ دے نبی نے قرآن دی ایت پڑھیاں کی فرمایا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ تعالیٰ دے نبی نے ایتا پڑھیاں کی ایتا پڑھیاں اللہ دے نبی نے فرمایا میرے اہل بیت گل سنو نا درا اللہ تعالیٰ نے گندگی نو آڈر دے چھڑے کہ میرے اہل بیت تو دور چلی جائے سبحان اللہ اللہ ہوا اللہ نے تینو آڈر دیتا گندگی تو دور رہنے اللہ نے مینو آکھے گندگی تو دور رہنے اللہ نے امام مسجد نو آکھے گندگی تو دور رہنے اللہ نے مقتدی نو آکھے گندگی تو دور رہنے اللہ نے مقتدا نو آکھے گندگی تو دور رہنے پیشوا نو آکھے جناب گندگی تو دور رہنے ہر مسلمان نو آڈر ہے گندگی تو دور رہنے وا اہل بیت وا علی دا گھرانا آپ دی عظمت تو کائنات دیاں دولتاں قربان کر دیاں کائنات دے رب نے گندگی نو آڈر دے چھڈیا میرے اہل بیت تو دور رہنا اللہ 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 حضرات محترم غور کیجئے تو اے جڑی روایت ہے نا اینوں بنیاد بنا کے کئی لوگ کہندے نے کہ صرف یہی اہل بیت نے نبی پاک دیاں بیویاں اہل بیت دے اندر شامل نہیں اگلے جمعے دے اندر انشاءاللہ وضاحت کران گے اللہ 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 میری اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ منہ میٹھا کرنا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام نو بڑا پیار سیدنا حسن دے نال میرے پیغمبر علیہ السلام نو بڑا پیار سیدنا حسین دے نال اللہ دے نبی نے فرمایا الحسن والحسین الحسن والحسین سیدا شباب اہل جنہ او لوگو حسن تے حسین دوویں سردار نے اللہ دنیا دے سردار نے دنیا دے کسے علاقے دے سردار نے دنیا دے کسے ریاست دے سردار نے دنیا دے کسے خطے دے سردار نے دنیا دے کسے قبیلے دے سردار نے نہیں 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 او لوگو میرے حسن و حسین دنیا دے کسے خطے علاقے قبیلے دے سردار نہیں سیدہ شباب اہل جنہ میرے دوویں نواسے جنت دے نوجواناں دے نواب تے چودھری تے سردار نے اللہ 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 حضرات توجہ کیجئے غور کیجئے میرے محبوب تشریف فرماتے کی فرمایا لوگو آ جڑا فرشتہ میرے کول ہنے ہنے آیا ہے نا اے فرشتہ اگے کدے نہیں آیا اے جڑا دروازہ ہن کھلیا ہے آسمان دا اے پہلے کدے نہیں کھلیا اللہ دے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ
علیہ وآلہ درود جو پڑھ دے رہو گے نا سستی نہیں آئے گی۔ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے نبی جی دسو نا اے فرشتہ کیوں آیا ہے، اے فرشتہ کی پیغام لے کے آیا ہے؟ نوری فرشتہ ساری کائنات دے امام دے کول آیا تے کوئی پیغام لے کے آیا ہوئے گا؟ اللہ دے نبی جی دسو نا کی پیغام لے کے آیا ہے؟ میرے محبوب نے فرمایا، اس فرشتے نے آ کے دسیا کہ مینوں اللہ نے بھیجیا ہے، میں اللہ دی طرفوں آیا، میں اللہ دا قاصد، میں اللہ دا الچی بن کے آیا، کی پیغام لے کے آیا ہے؟ اللہ اکبر، میں یہ پیغام لے کے آیا ہوں کہ اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رسالت امام سرور کونین، اے ساری کائنات دے سردار، تسی ساری کائنات دے سردار ہو، تواڈی بیٹی ساری کائنات دیاں عورتاں دی سردار ہے، تے تواڈی بیٹی دے بیٹے جنت دے نوجواناں دے سردار۔ ہائے ہائے، سبحان اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ میں اللہ دے نبی دے صحابہ دی عظمت دا قائل ہاں، میں اللہ دے نبی دے اہل بیت دی عظمت دا قائل ہاں، رب ذوالجلال دی قسم، میرا عقیدہ، میری جماعت دا عقیدہ اے ہے کہ جڑا بندہ اہل بیت دے نال پیار نہ کرے او مومن تے دور دی گل، انسان کمان دے وی لینک نہیں لے کے۔ اللہ اکبر، اہل بیت دی محبت میرے انگ انگ دے اندر، اہل بیت دا پیار میرے لون لون دے اندر، اہل بیت دی محبت میرے جسم دے ایک ایک خون دے قطرے دے اندر۔ اللہ اکبر، اہل بیت دی محبت تو بغیر میرا ایمان نامکمل ہے، اہل بیت دی محبت تو بغیر میرا اسلام نامکمل ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر علیہ السلام، سن میری محبت کیا ہے، سن میرے نبی دی محبت کیا ہے، میرے نبی علیہ السلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے کول سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی دے صحابی، میرے نبی دے فدائی، فدائی ختم نبوت سیدنا اسامہ فرما، ایک دن نہ مینوں کام سی نبی پاک دے نال، میں کوئی کام کو مسئلہ پوچھن واسطے میں رسول اللہ دی خدمت دی اندر حاضر ہویا، میں دروازہ کھٹ کھٹ آیا، میری سرکار باہر نکلے، اوپر چادر ہے میرے پیغمبر دے جسم اطہر دی، اوپر چادر ہے، اللہ کر سب ایتھے ٹکا دیو، اللہ اکبر، اے چادر ہے نبی پاک دی اوپر، حضرت اسامہ فرما دے اے جو لگ دا جو چادر دی اندر کوئی چیز ہے، لیکن میں مسئلہ پوچھ رہا، میں مسئلہ پوچھن تو بعد میں اللہ دے نبی کو سوال کیتا، محبوبم سردار اے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے نبی ایک سوال کرا، غصہ تے نہیں کرو گے؟ جی سوال کرو، غصہ کس بات دا؟ مینوں تے لوگا پتھر مارے، میں مسکرا کے جواب دین والا نبیاں، سوال کر میں سوال دا جواب دیاں گا۔ امام مسجد ہوئے، خطیب ہوئے، مقتدی سوال کر لے، غصہ کرنا چاہیے تھا نہیں کرنا چاہیے تھا؟ اللہ اللہ اللہ، توجہ کرے آجے، میرے محبوب علیہ السلام نے فرمایا، اللہ دے نبی مینوں انج لگدا کوئی چادر دی اندر جی میں کوئی چیز چھپائی ہے۔ میرے محبوب مسکرا پے، اللہ اکبر، تو مسکرائے تے بڑا سونا لگنا ہے، میں مسکراواں تے بڑا سونا لگنا ہے، کوئی مسکرائے اپنے بیٹی نو چنگا لگے بیٹے نو چنگا لگے، کوئی مسکرائے بیوی نو چنگا لگے ماں نو چنگا لگے، او بابا بوبا تسی مسکراؤ تے کائنات دے رب نو چنگے لگو تے سارے جگ نو چنگے لگو۔ ایڈا سونا نبی ہے، اللہ اللہ اللہ، میرے آقا مسکرائے تے اپنا کلاوا کھولیا، چادر دا پلو سیر تے کیتا، اسامہ بن زید دی اکھاں دے نال ویکھو ذرا، سیدنا اسامہ فرماندے نے میں ویکھیا نبی پاک دی سجی ٹاک دی اُتے حضرت حسن نے، تے کھبے پاسے سیدنا حسین رضی اللہ تعالی۔ ہائے ہائے، اتنا پیار نبی پاک نو صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب لیٹے ہوئے، میرے محبوب لیٹے ہوئے، اللہ اکبر، میرے محبوب لیٹے ہوئے نے
تے چھوٹے جے حسن چھوٹے جے حسین تھوڑے جے سال دی عمر دے اور نبی پاک علیہ السلام دی داڑھی مبارک دے نال کھیل رہے نے نبی پاک علیہ السلام دی داڑھی دے نال کھیلی جا رہے نے دوویں شہزادے کوئی گڈی نال کوئی کار نال کوئی مٹی دے کوئی پلاسٹک دے کوئی لوہے دے کھڈونیاں دے نال کھیڈے واہ حسن و حسین واہ سیدہ شباب اہل جنہ اے واہ نبی دے نواسیو توانو کھیڈن واسطے اگر کوئی چیز ملی تے جگہ رسول دی ریش مبارک مل گئی اللہ اکبر تواڈے مقدر نصیب دے کیا کہنے میرے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے داڑھی دے نال کھیلی جا رہے نے نبی پاک علیہ السلام دے کول ایک بندہ گزریا کہندا اللہ دے نبی اللہ نے مینوں 10 پتر عطا فرمائے کنے بولو 10 کنے 10 اللہ مینوں 10 بیٹے عطا فرمائے لیکن قسم والی گل ہے جی اج تک میں انہاں دا بوسا نہیں لیا ہوے کی لیا ہوے بوسا بھی لیا ہوے میرے محبوب مسکرا کے فرماندے نے او بیلیا ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا او تو کہنا کہ میں کدی چھوٹیاں دے نال پیار نہیں کیتا اے تے میری جند تے جان نے اے حسن میری جند ہے حسین میری جان ہے حسین میرا آن ہے حسین میرا مان ہے او آن والے آ دسن والے آ ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا جڑا بندہ چھوٹیاں دے نال پیار نہ کرے بڑیاں دا ادب نہ کرے او دا میں محمد دے نال رشتہ ہی کوئی نہیں اللہ اور کی فرمایا فرمایا اللہ میں تیرے کو دعا کرن لگا وا اللہ میں تیرے کو دعا کرن لگا وا دعا حضرت نوح علیہ السلام کرن تے اللہ کدے کدے موڑ بھی دیندا ہے موڑ دیتی نا اللہ موڑ دیتی بیٹے دی دعا نہیں قبول فرمائی دعا حضرت یونس علیہ السلام کرن اللہ قبول بھی کر لیندا ہے دعا گناہگار کرے اللہ قبول بھی کر دے نہ قبول کرن دے وی چانس نے لیکن سجدے کائنات تسی دعا کرو اللہ رد کر دے ہو ہی نہیں سکدا میرے محبوب نے دعا فرمائی کی فرمایا اللہم انی احبہما اللہم انی احبہما فأحبہما وأحب من يحبہما اللہ میں تیرے کو دعا کرنا ہوں میں ساری کائنات کا سردار میں پیغمبر آخر الزمان میں سید کائنات میں شافع معاشر میں سید البشر دعا کرن لگا ہوں اللہ میں دعا کرنا اللہ میں انہاں دوواں نال پیار کرنا حسن و حسین دے نال اللہ میں انہاں دوواں نال پیار کرنا اے اللہ تو ہی انہاں نال پیار فرما تو ہی انہاں نال محبت فرما واحبا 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 توجہ واحبا من یحبہما اللہ سونیا میں دعا کرنا جس طرح میں محمد تے محمد دا رب حسن و حسین دے نال پیار کرنے ہاں اللہ جڑا انہاں دے نال اسی طرح پیار فرمائے تو انہاں دے نال وی پیار فرما پتہ اے چلیا حضرات پتہ اے چلیا جی شعور بیٹھے ہو پتہ اے چلیا کہ حسن و حسین دے نال محبت کرنا میرے رسول دی سنت ہے حسن و حسین دے نال پیار کرنا اللہ کریم دا طریقہ ہے حسن و حسین دی محبت آل رسول دی محبت میری سرکار دا طریقہ ہے تے میرے پیغمبر دے نواسیاں دے نال محبت کرنا کائنات دے ہر فرد و بشر دی سنت بننا چاہیے میرے پیغمبر دے نواسیاں دے نال پیار کرنا ہر مسلمان دے ایمان دا حصہ ہونا چاہیے کیوں جی ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے ہر مسلمان دی جان ہونے چاہیے نے میرے نبی دے حسن و حسین رضی اللہ تعالی عنہ اللہ اکبر حضرات محترم توجہ کیجئے کتنا پیار میرے پیغمبر علیہ السلام حسن و حسین دے نال رضی اللہ تعالی عنہ
رضی اللہ تعالی عنہما۔ اللہ اکبر۔ حضرات محترم توجہ کیجئے، غور کر دے جانا درا، کنا پیار حضرت حضرت حسن و حسین دے نال رضی اللہ تعالی۔ میں کہنا حسن و حسین دے نال بھی پیار کرنا ہے، حسن و حسین دے بابا نال بھی پیار کرنا ہے، حسن و حسین دی ماں دے نال بھی پیار، سیدہ فاطمہ دے نال بھی پیار کرنا ہے، اور اتنا پیار کرنا ہے کہ ابو بکر دی الف تو شروع ہوئے، الف دی علی دی یاد دے جا کے ختم ہوئے، اللہ دے نبی دے تمام صحابہ دے نال پیار ہر مومن دا ایمان ہے، اور میری پیغمبر دے سارے اہل بیت دے نال پیار بھی مومن دے ایمان دا حصہ ہے۔ جس طرح اہل بیت دی محبت کٹ دے یہ دلوں تے ایمان مکمل ہو سکدا نہیں ہو سکدا، اسی طرح میرے نبی دے ایک صحابی دی گستاخی بھی اللہ دی قسم ایمان دے اندر کمی دا باعث بن جاندی۔ اللہ اللہ اللہ۔ پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ پنج تن بھی اے میرا عقیدہ ہے، پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، ابو بکر عمر عثمان حیدر ہے میرا ایمان، یہ نجم ہدایت ہے موسر کے بو سفیان، یہ نجم ہدایت ہے بوزر کے بو سفیان۔ کیوں ہم کو نہ پیارے ہو، کیوں ہم کو نہ پیارے ہو، آقا نے سوارے ہیں، کیوں ہم کو نہ پیارے ہو، آقا نے سوارے ہیں، سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ اللہ اللہ اللہ۔ میرے نبی نے خطبہ ارشاد فرما رہے، میرے آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے، اللہ اکبر۔ سامنے ابو بکر بھی تشریف فرما رضی اللہ تعالی، عمر بھی تشریف فرما رضی اللہ تعالی، عثمان بھی تشریف فرما رضی اللہ تعالی، میرے پیغمبر دے سامنے، سامنے والے دروازے دے اندر مسجد دا سامنے والا دروازہ، میرے پیغمبر دے تمہیں نواسے سیدنا حسن سیدنا حسین رضی اللہ تعالی عنہما، دونوں جناب کھیل دے کھیل دے لمبیاں لمبیاں پوشاکاں پہن کے سرخ رنگ دیاں نوا توا کے، بی بی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا نے نوا توا کے اپنے دونوں شہزادیاں نو مسجد دے والے بھیجیا۔ کتے بھیجیا؟ مسجد دے والے بھیجیا نوا توا کے، بوتا وا کے، سرما کر کے، سر نو تیل لگا کے مسجد دے والے بھیجیا۔ او پتہ چلیا بچی جمعے دی نماز واسطے لے کے آنا، نوانا دھوانا، اچھے کپڑے پہنانا سیدہ فاطمہ دی سنت ہے رضی اللہ تعالی عنہا۔ دوویں شہزادے آ رہے نے، میرے محبوب دیاں نظراں سیدنا حسن تے پیاں، سیدنا حسین تے پیاں، دوویں شہزادے لمبیاں قمیضاں دے پلو دے اندر اڑ کے زمین تے گر گئے۔ اللہ اکبر۔ دوویں شہزادے لمبیاں قمیضاں دے پلو دے اندر اڑ کے زمین تے گر گئے۔ میرے محبوب علیہ السلام نو بڑا پیار حسن دے نال، بڑا پیار حسین دے نال، خطبہ دے رہے نے مسجد نبی دے اندر کھڑے ہو کے، ممبر رسول ہے، وقت دا نبی ہے، وقت دا پیغمبر ہے، خطبہ بھی بڑا اہم ہے۔ اللہ اکبر۔ میرے محبوب نے اپنا منبر چھڑیا، لوگو منبر چھڑیا، میرے محبوب نے اپنا منبر چھڑیا، اپنا پاؤں نیچے اتاریا، میرے محبوب دیوانہ وار دوڑ کے گئے تے حسن حسین نو اپنے سینے دینا لگایا۔ اللہ اکبر۔ حسن حسین نو سینے دینا لگایا، چومیا پیار کیتا تے اسی طرح منبر دیا گئے۔ سجے پاسے حسن نے، کبے پاسے حسین نے رضی اللہ عنہما،
اس حال دے اندر میرے پیغمبر علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، لوگوں میں پوچھنا چاہنا جنہ دا گرنا ہی میرے پیغمبر نو برداشت نہیں، جنہ دا زمین تے گرنا ہی میرے پیغمبر نو برداشت نہیں، انہ دا کٹنا کیویں برداشت ہے، جس حسین جڑا نبی پاک دے سامنے گر جائے تے میرے پیغمبر خطبہ چھڑ دین، میرے پیغمبر ممبر چھڑ دین، میرے پیغمبر تقریر چھڑ دین، میرے پیغمبر آواز چھڑ دین، اوے دسو صوفیو اس حسین دا کٹنا میدان کربو بلا دے اندر میرے محبوب نو کیویں گوارا ہوئے گا؟ اللہ اکبر، اوے اس حسین دے نال اتنا پیار نبی پاک نو، اللہ دے نبی سجدے دے اندر لمبا سجدہ ہو گیا، سلام پھیریا صحابہ کرام پوچھدے نے اللہ دے نبی اتنا لمبا سجدہ، اتنا لمبا سجدہ، اسی تے سمجھیا کہ معاذ اللہ تہاڈی روح قفس انصری تو پرواز کر گئی، تسی اللہ نو پیارے ہو گئے، اسی تے سمجھ لیا سی اتنا لمبا سجدہ کرن دی وجہ کیا ہے؟ کہ اللہ نے نماز دے نئے احکام نازل فرما چھڑے نے، میرے محبوب مسکرا کے فرما دے نہیں صحابہ، نہ نئے احکام نازل ہوئے، نہ میری روح قفس انصری تو پرواز کیتی، اللہ اکبر، پھر اللہ دے نبی اتنا لمبا سجدہ کیوں کیتا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا، ہوں میرے صحابہ میں نماز پڑھا رہا سا تے نماز پڑھا دیا پڑھا دیا میرا نواسا حسین رضی اللہ تعالیٰ عنہ کھیلدا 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 میرے اوپر آ کے بیٹھ گیا، سجدے دی حالت دے اندر میرے کندھیاں تے آ کے بیٹھ گیا، اوے نمازیو پریزیو پہلی صف دے نمازیو بچیا جان غصہ نہ کریا کرو، اس حدیث اندر الفاظ موجود نے، اس حدیث اندر درس موجود ہے، بچے امام دے ہون یا بچے مقتدیاں دے ہون دعا کرن غصہ کرنا چاہیے، بولو غصہ نہیں کرنا چاہیے، اللہ اکبر، میرے محبوب علیہ السلام فرماندے نے میرے کندھیاں تے حسین چڑھ گیا، میرے کندھیاں تے حسین بیٹھ گیا، بچہ سی نا کھیلدا رہیا کھیلدا رہیا، میں محمد نے گوارا نہیں کیتا کہ حسین دا کھیلنا درمیان اندر رک جائے تے میں سجدہ ختم کر دیا، حسین کھیلی گیا کھیلی گیا، میں کھیلن دیتا میں سجدہ لمبا کر لیا، اللہ اکبر، میں حسین دے کھیلن دی وجہ تو سجدہ لمبا کر لیا، او کوفیو ظالمو تسی اس حسین نو کربلا دے میدان دے اندر شہید کر چھڑیا، جس حسین رضی اللہ تعالیٰ عنہ دی وجہ تو او دے نانے نے سجدہ لمبا کر لیا، اتنا پیار اتنا پیار، اتنی محبت اتنا پیار، اتنی الفت ہے، اللہ اکبر، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال اللہ دے نبی ایک دن جلدی دے نال حضرت فاطمہ دے گھر دے اندر آئے، اپنی بیٹی دے گھر اندر آئے، او بیٹیاں دے گھر اندر جانا میرے پیغمبر دی سنت ہے، بیٹیاں دے گھر دے اندر جا کے خبر گیریاں کرنا میرے پیغمبر دی سیرت ہے، میرے نبی فرماندے نے میرے بیٹے کتھے نے، میرے بیٹے کتھے نے، اللہ دے نبی کڑے بیٹے؟ فرمایا حسن و حسین کتھے نے؟ اللہ دے نبی سوتے نے لیکن بھکھے بڑے نے، بھکھے روندے روندے سو گئے، گھر دے اندر کھان پین واسطے کوئی چیز موجود نہیں، میرے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دے نے، او میری تی فاطمہ، میرے جگر دا ٹکڑا فاطمہ، جا اٹھا کے لیا جلدی جلدی، میں محمد نو گوارا نہیں کہ میرے نواسے پیاسے رہ جان، میرے نواسے بھوکے رہ جان، اوئے ظالمو کوفیو، میرا پیغمبر حسن و حسین دی بھوک تے پیاس برداشت نہ کر سکے، میدان کربو بلا دے اندر پانی بھی بند کیتا، خوراک بھی بند کیتی، تے سارے اہل بیت نے اپنی تلواراں نال کٹ کے رکھ چھڑیا، اللہ اکبر، اللہ اکبر، بڑے خبیث لوگ نے جنہاں نے حضرت حسین نو شہید فرما کے کر چھڑیا، حضرت حسین رضی اللہ تعالی عنہ میدان کربو بلا دے اندر شہید کر چھڑیا، اللہ اکبر، حسن حسین نو لیاندا گیا، سچے پٹ تے حسن نے، کھپے پٹ تے حسین نے، میرے پیغمبر نے اپنی کوسر و تسنیم دے نال دنیا زبان اطہر، میٹھی زبان اطہر، سیدنا
हसन दे मुंह अंदर डाल छुड़ी, हजरत हसन भी चूसना शुरू कर छड़िया, फिर हजरत हुसैन दे मुंह अंदर चंडाल छुड़ी। सैयदना हुसैन रजी अल्लाह तआला अन्हु ने भी जनाब जुबान अतहर नु चूसना शुरू कर छड़िया। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने वेखिया कि जो हसन हुसैन जुबान चूस चुके ते अल्लाह दी तरफ उन्हां दी प्यास भी खत्म हो गई ते भुख भी खत्म हो गई। अल्लाह अकबर, इन्ना ज्यादा प्यार मेरे पैगंबर सलाम नु सैयदना हसन दे नाल, सैयदना हुसैन दे नाल। अल्लाह अकबर, अल्लाह अकबर। हजरात मोहतरम गौर कीजिए, गौर करते जाना जरा, मैदान करबो बला दा नक्शा इस बात का सबक देंदा कि सैयदना हुसैन ने सबर दा दरस दिता है। जिस्मां ते तीर लगे ने, जिस्मां ते जख्म लगे ने, सामने बेटे भी शहीद होए पे, सामने भाई भी शहीद होए पे। अल्लाह अकबर। बे यारो मददगार खुले आसमान तले सहरा दे अंदर सैयदना हुसैन रजी अल्लाह तआला अन्हु नु जदो तलवार दा आखरी जख्म आके लग रहे ते जुबान तो पता है कि अल्फाज जारी होए, जुबान तो अल्फाज जारी होए, सबरम भी कदाई का, सबरम भी कदाई का, सबरम भी कदाई का, अल्लाह मैं सबर करना चाहना वा, अल्लाह मैं सबर करना ते फैसलियां ते, सबरम भी कदाई का, ला इलाहा इल्लल्लाहु सिवा का, या रब्बी ला इलाहा इल्लल्लाहु सिवा का। अल्लाह मैं तेरे फैसलियां ते हुसैन ने सबर किया है, मैं अपने सिर अंदर मिट्टियां नहीं पांदा, मैं अपनी दाढ़ी दे वाला नू नहीं नोचदा, अल्लाह मैं नोहे नहीं करदा, अल्लाह मैं सीना को भी नहीं करदा, अल्लाह मैं आंसू दे बहाना वा लेकिन मैं जजा फजा नहीं करदा। या रब्बी ला इलाहा इल्ला सिवा का, अल्लाह तेरे तो इलावा इला नहीं, अल्लाह तेरे तो इलावा मुश्किल कुशा नहीं। अली दे बेटे ने अकीदा दसिया है, मुश्किल आ जाए ते सीना को भी नहीं करनिया, टेंशन आ जाए ते अपने मुंह ते थप्पड़ नहीं मारने। अली दे बेटे ने अकीदा दसिया है, ला इलाहा इल्ला सिवा का, अल्लाह तेरे तो इलावा माबूदे बरहक नहीं, तेरे तो इलावा मुश्किल कुशवा नहीं, तेरे तो इलावा हाजत रवा नहीं, तेरे तो इलावा दस्तगीर नहीं, तेरे तो इलावा फरियाद रस नहीं, तेरे तो इलावा गौसे आजम नहीं, तेरे तो इलावा गंज बख्श नहीं, तेरे तो इलावा रंज बख्श नहीं। किदा अकीदा हुसैन दा अकीदा, किदा अकीदा हुसैन इब्ने अली दा अकीदा, किदा अकीदा हुसैन जिदा नाना रसूल है सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। अल्लाह अकबर। लख बार कुर्बान आले नबी तो, लख बार कुर्बान आले नबी तो, करबल दे विच जेड़े जाना लुटा गए, जाना लुटा गए, जाना लुटा गए, सबरां दे पीते किवें जाम सजदा, सबरां दे पीते किवें जाम सजदा, रब नाल लाया ला के निभा गए, ला के निभा गए। बचड़ा अली दा सहरा दा जाया, बचड़ा अली दा सहरा दा जाया, जिसनुने अपना चुसाया, लब जिसनुने अपना चुसाया, कंधिया ते जाके, कंधिया ते जाके नाना खिडावे, कंधिया ते जाके नाना खिडावे, रब नाल लाइया लाके निभा गए। अल्लाह को दुआ है सुनया सुनाया, अल्लाह कबूल फरमाए। व आखिर दावा या अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।